الیاس صاحب، اپنا نا ایہہ تھوڑا بڑا پانی ویکھیے یا ایہہ ہن کلیاں دے بل پئے ہن۔ بالکل۔ کلیاں دے خیر چوکھے میلاں وچ، مربعیاں وچ ایہہ چنگا وڈا سارا بل ہے۔ تے انجن تھوڑے ہی بل پئے ہن، تے اتھے اک نا خوف دا یا جیہڑا ڈر دا احساس ہوندا ہے نا، ایہہ ڈھیر سارا ہوندا ہے۔ تے جیہڑا سیف الملوک وچ میاں محمد بخش صاحب لکھیا ہے نا، اوہ نا انسانی ذہن وچ جتنا اک ممکن ڈر آ سکدا ہے۔ بالکل۔ مطلب پانی تے سمندراں دا سفر، ایہہ کتنے خوف زدہ ہو سکدا ہے۔ میاں صاحب جیہڑی اوہدی منظر کشی کیتی ہے نا، اوہ بڑی ہی ٹھٹھ دی ہے۔ بالکل۔ پڑھدیاں بندے دے لوں کھڑے ہو ویندے بھئی یار، ایڈیاں مصیبتاں۔ تے لیکن مینوں انج لگدا بھئی اوہناں بڑا ٹل لا کے منظر کشی کیتی ہے، پر اوہ منظر کشی وی اتنی پوری نہیں ہو سکدی جتنا سمندراں دا سفر خطرناک ہو سکدا ہے۔ اس توں اگے اوہناں کوہ قافاں دا سفر جیہڑا بیان کیتا، جتنا ایہہ خوف یا ڈر ہو یا اوکھیائی انسانی ذہن وچ آ سکدی ہے نا، بندہ جتنا سوچ سکدا ہے، جتنا گویڑ کر سکدا ہے، اس توں انج لگدا بھئی میاں صاحب اگاں تائیں جا کے تے کوہ قافاں دا پچھے سانوں پہاڑ وی دسدے پئے ہن جے، اس پاسے پتہ نہیں ہن ہنیرا ہو گیا، فوناں چ آؤنا یا نہیں آؤنا۔ پہاڑی سفر جتنا اک اوکھا ہو سکدا ہے، اتنے اک اوکھ میاں صاحب بیان کر چھڈے نے۔ لیکن جتنے اک پہاڑ اجے تائیں دریافت ہون والے یا وکھین والے پئے ہن نا، اس توں لگدا بھئی میاں صاحب بہوں لکھیا ہے، لیکن مڑ وی نا اوہ نا تھوڑو جہی لکھیا ہے، کوئی گل پوری نہیں ہوئی۔ تریجی گل میاں صاحب جیہڑی کیتی ہے نا، اوہناں اوہ مخلوقات جیہڑیاں بندے اجے نہیں ویکھیاں، بندے نہیں ٹکریاں، میاں صاحب اوہناں دی گل بڑی کیتی ہے۔ تے اوہ وی اوہناں گل اتنی چا کے کر چھڈی ہے، اتنی ٹھٹا کے کر چھڈی ہے، اتنی ستھرا کے کر چھڈی ہے۔ بندہ جتنا اک سوچ سکدا ہے نا، اتنا اک اوہناں گل کر چھڈی ہے۔ بھئی اتنیاں وی کوئی اوپریاں مخلوقات ہوسن گیاں۔ اوہ وڈے پکھنو تے بوجنے تے باندر تے پتہ نہیں کیہ کیہ اوہناں بیان کیتے۔ لیکن جیڈی وسیع اللہ پاک دی ایہہ کائنات ہے نا، انج لگدا بھئی اوہ گلاں جیہڑیاں نا، اوہ گلاں وی تھوڑیاں، گل اس توں اگاں چوکھی ہونی ہے۔ تے چوتھی گل، سیف الملوک دا حسن ایہہ آ کہ ہاں جی نا، ہکی بڑائی دے منہ چ گھتیندے نے میاں صاحب سیف ملوک شہزادے نوں۔ تے بندہ اتلے نا چنگا بھلا لوں کھڑے ہو ویندے نے، ہاں جی، بندہ استغفار پڑھن لگدا ہے۔ بھائی اوئے ہوئے، نمانا کیڈا خجل ہو گیا، اوہدا بڑا ترس تے بڑا ڈر تے بڑا، اوہ جیلے پورا اک ذہن بن رہندا ہے نا، اللہ پاک کردے نے میاں صاحب اوہنوں کسے ٹبی چاڑھ لیندے نے۔ اوہ کسے سوکھی جائی اپڑ ہوندا ہے، بندہ شکر کہندا ہے، شکر آ اللہ کیتا، اتھوں نکل آیا۔ تے جتلے اوہ اتھوں کڈھ رہندے نے، اتھوں اگوں وت اک اس توں ہور وڈی بڑائی دے گل کر چھڈدے نے۔ لے وا بندہ آہدا ہن با مڑ ڈاڈھی جب پئی ہے۔ اور اوہ بڑا جیہڑی ہوندی ہے، اوہ پچھلی جیہڑی ہوندی ہے، اوہ گل نکی رہی ہوندی ہے۔ اوہ پچھلی آہدے نا، نویں پئی تے اگلی وسر گئی۔ جتلے اوہ نویں مصیبتاں پوندا نا، اتلے پچھلی وسر ویندی ہے۔ بندہ آہدا بھئی اے ہن بنے مانا کوئی اتھے نکلے۔ تے اوہ میاں صاحب، اوہ پریشانی تے امید دوویں شے مکن نہیں دیندے۔ ہاں جی، سختی نوں گھتیندے نے، مصیبتاں نوں گھتیندے نے، اوتھے ڈاویں ڈولے دے کے بندے دا عقل مندے نہیں، ہن اتھوں بچ ویسی۔ اوتھوں اللہ کردا وت کڈھ لیندے نے۔ تے وت کڈھ کے تے اگوں وت نویں سختی نوں گھت چھڈیندے نے۔ کردیاں کریندیاں ہکی جائی تے سیف ملوک تھک کھڑوندا ہے۔ تے تھک کے نا اوہ آہدا بھئی اللہ ہن اتھاں مکا۔ اوتھے سیں پوندا تے میاں صاحب وت اے بھی اے ہکی جائی تے ہی ہوندا ہے۔ پوری سیف ملوک کتاب پڑھی ہے نا، ہکی جائی تے ہی ہوندا ہے۔ اوتلے اللہ پاک کوئی غیبی فرشتہ گھلدے نے یا غیبی آواز گھلدے نے، جیہڑا وت اوہنوں حوصلہ بھی دیندا ہے، تے اوتلے تسا بڑا اڈیا پیا ہوندا ہے، اوہنوں پانی پیوا ویندا ہے، اس توں وت تکڑا ہو ویندا ہے۔ تے مڑ اگلی نویں گل، بھئی میاں صاحب جتھاں اخیرلے دندرے توں لے کے اپڑ ویندے نے نا، اوتھوں گل وت پچھن پرت ویندی ہے۔ وت اوہ جیہڑی اوہ اپنا اوہ پری ہوندی ہے، اوہ بدرہ خاتون دی دلہن ہوندی ہے، وت بہہ کے گل دنیا تے آ ویندی ہے۔ اوتھوں وت پچھے نہ آ ویندا ہے، پچھوں وت اگاں نہ ویندا ہے۔ بڑی اوپری کھیڈ بنائی ہے میاں صاحب، پڑھے ہی سواد آوندا ہے۔ انشاءاللہ اساں مڈھوں لے کے اخیر تائیں میاں صاحب دی بھی گل کرنی آ، ساری گل سنگیاں نوں سنا لوینی آ، لیکن اس توں پہلوں آ کجھ پنجاب دے پھیرے مار لئیے۔ اللہ پاک سارے سنگیاں نوں سلامت رکھے۔ ساڈی اگلی گلاں تائیں تساں ساڈی اڈیک رکھسو۔ جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔